مشران چکم شیر شاہ خان دے ایوب خان دے یو دو مشران دے چکم دے مخی درائی شی چکین یو دغا مگر پا خل خل دے بانے میرے بانے ہو کئی دغا دے کی کینی یا اوڑو دا با نکو دا با نکو اسواد تا خاوری دو پارا دیر قدر احترام اگو تا بلا را جوڑش دا کوشی شی چکم کسان مقرری ہر فرق بانی دا دا در خاص میرے دے جو ہر فرق بانی دا گاڑی مشین